بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلہی رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا سنو بونگا بلو چل بدر والو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب عذاب سکھا لے گا کلے لاڑی نہیں کیتی جانے پردہ بھی سکھانے کلے لاڑی نہیں کیتی جانیاں انہوں ادب بھی سکھانے احترام بھی سکھانے صبر بھی سکھانے تمیز بھی سکھانی ہے انہوں بولنا بھی سکھانے دو بیٹیاں جیڑا پالے گا اللہ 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 دو بیٹیاں جیڑا پالے گا پال دو بیٹیاں جیڑا پالے گا دافتے سوہن جا رہا ہوں محبوب عوام آواز بلبل حضرت مولانا قاری محمد خالد مجاہد حافظ اللہ تعالی الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين
والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لبوں پہ تیرا قرآن رہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، البدر بھونگا بلوچاں دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد الکریمیہ دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو مولا کریم ساڈے واسطے ذریعہ نجات بنائے. جس طرح آج اس اصلاحی پروگرام اندر مل بیٹھے ہیں، اللہ تعالیٰ اسی طرح کل جنت کٹھیاں فرمائے، نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے. جنہ ویراں نے ساتھیوں نے اتنا خوبصورت پروگرام کروایا ہے، برادرم مولانا حنزلہ توقیر صاحب اور بھائی انصر صاحب، مولانا عطا اللہ توقیر صاحب اور اس مسجد نمازی، اللہ تبارک و تعالی سب نو دنیا اور آخرت دیاں سرفرازیاں کامرانیاں نصیب فرمائے. تسی تشریف لے آئے ہو، اللہ پاک سب دی حاضری نو ذریعہ نجات بنائے. حضرات، اے دور میڈیا دا دور ہے، بندہ موبائل نو چمڑیا ہے، کوئی کمپیوٹر تے بیٹھا ہے، کوئی ٹی وی تے بیٹھا ہے، اور کئی جوے دے پجاری پتے تے پتہ مار رہے نے. اللہ دا شکریہ ادا کرو کہ اللہ نے فتنیاں دے دور اندر سانو اٹھا کے اپنے گھر لے آندا ہے. اسی آئے ہیں، ساڈا کمال نہیں، اس مالک دا کرم ہے، اس مالک دا شکریہ ادا کرو. اللہ تیرا لاکھ بار شکر کہ تو اس دی مجلس نصیب فرمائی. اللہ اکبر کبیرہ. حضرات، اے زندگی بڑی مختصر ہے. مولانا عبدالسلام کاظم صاحب نے بڑی وضاحت نال تنوں دسیا کہ اے زندگی ان قریب ختم ہو جانے والی ہے. یہ لوگوں نے مثالاں دتیاں اور بڑی شاندار مثال دیتی کہ بندے تیری زندگی ایویں جویں پانی دا بلبلا ہے، بس گھڑی پل چمکدا ہے، ہوا ادھر آئی تے ادھر لے گئی، ادھر آئی ادھر لے گئی، ہوا تھوڑی جی تیز ہوئی تو ٹھوس اوتھے ہی ہوا نکل گئی. بندے تیری زندگی بھی ایسی ہے، کوئی پتہ نہیں کس ویلے ہوا نکل جانی. کامیاب او بندہ ہے، کامیاب او بندہ ہے اللہ دے قرآن نے دسے جڑا جہنم تو بچ گیا تے جنتاں دا وارث بن گیا. اللہ تانوں سارے نوں جنتاں دا وارث بنائے. اچھی کہو اللہ جہنم دا دھواں بھی ویکھنا نصیب نہ فرمائے.
فرمایا من زحزح عن النار وادخل الجنت فقد فاز، جیڑا جہنم تو بچا لیا گیا، جنت اندر داخل کر دیتا گیا، او بندہ کامیاب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ہن آگے سنیے ذرا، مال کے کائنات دے قرآن نے دسیا ہے جیڑا بندہ جنتاں دا حقدار بن گیا، جہنم تو خلاصی پا گیا، جان چھڑا گیا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فقد فاز، اے بندہ کامیاب ہو گیا۔ لیکن لوگوں میں تھوڑی جی اور بات آگے چلانا چاہنا، جنت چلے جانا کامیابی، بہت بڑی کامیابی، لیکن لوگوں ایک اس کامیابی تو بڑی کامیابی اللہ اللہ اللہ، او کیڑی کامیابی ہے کہ اللہ جنت بھی عطا کر دے تے جنت کملی والے دا ساتھ بھی عطا کر دے وے، اللہ پاک جنت بھی عطا کر دے وے اور جنت اندر نبی پاک دا ساتھ بھی عطا کر دے، اس تو بھی بڑی کامیابی ہے۔ ایک پاسے ویکھیے تے کملی والے دا دیدار ہو جائے، دوسرے پاسے ویکھیے تے اللہ پاک دا دیدار ہو جائے، ایک پاسے رب العالمین دا دیدار، دوسرے پاسے رحمت للعالمین دا دیدار ہو جائے، اللہ اللہ اللہ، یہ سب تو بڑی کامیابی، سب تو بڑا اللہ پاک دا فضل ہے، سب تو بڑا اللہ پاک دا انعام ہے۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں ایک مقام کیویں ملے گا، اشان کیویں ملے گا، نبی پاک دا پڑوس کیویں ملے گا، نبی پاک دا قرب کیویں ملے گا، آؤ چند ایک حدیثاں سناواں، اللہ پاک دا قرآن سناواں، اللہ اللہ اللہ، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک آپ دا نام آئے چپ نہیں رہنا، کہو صلی اللہ ہو، ایویں نہیں یار، جاگ دیاں والا پڑھو نا، ادھر دو کہ بندے ستے پے سن، میں اشارہ نہیں کرنا کیڑے نے، اللہ کر کے آپ ہی جاگ پینا۔ جاگنا ہے تو جاگ لو عرش کے سائے تلے، پھر سوئے رہو گے حشر تک، اس فرش کے سائے تلے چند کڑیاں جاگ لو، پھر ستے ہی رہنے، قیامت تک ستے رہنے، جاگ لو، آخرت دے سکون واسطے جاگ لو، آخرت دی کامیابی واسطے جاگ لو، آجو آجو آخرت دی پلائی واسطے، کامیابی واسطے ذرا چند کڑیاں بیدار ہو کے بیٹھ جاؤ۔ میں نبی پاک دا میری زبان تے نام آیا ضرور درود پڑھنا ہے، سلام پڑھنا ہے، جدو بھی آقا دا نام آئے کی کہو گے؟ میں کیوں نہ پیار نال کہہ جاواں، سونے تے درود تے سلام پڑھیے، ہار کیڑی ہار صبح شام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھیے، ہار کیڑی ہار صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اور الذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ نبی پاک دے سامنے بیٹھا ہے، چہرہ مرجایا ہوا، بڑا پریشان بیٹھا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی اج بڑا پریشان نظر آ رہے، اج بڑا مرجایا مرجایا نظر آ رہے۔ عرض کی تھی سونیا اج بیٹھے بیٹھے میں اپنی موت یاد آ گئی تے جناب دا دنیا تو جانا یاد آ گیا، سکارت موتی و موتا کا، آقا جی مینوں اپنی موت یاد آ گئی تے جناب دا دنیا تو جانا یاد آ گیا، میرا دنیا دے اندر حال ہے میں کسے کم کار اندر ہوواں، میں اپنے باغ اندر ہوواں، میں اپنے مربے ہوواں، جناب دا خیال آندا ہے، جناب دا پیار کھچ ماردا ہے، میں سارے کم چھڑ کے جناب دی خدمت آ جانا، جدوں سونیا تیرا دیدار کر لینا میرے دل نو چین مل جاندا ہے، میرے دل نو سکون مل جاندا ہے۔ آقا جی میں سوچی پیا واں قیامت نو کی بنے گا، اللہ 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 تسی تے
نبیاں دے نال اعلی مرتبیاں چ ہو گے میرا شمار پتہ نہیں جنتیاں دے کس کھاتے چ ہوئے گا آقا جی جے میرے پیار نے جوش ماریا میری محبت نے جوش ماریا اللہ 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 میں جناب نال ملاقات کیویں کراں گا میں سونیا تہاڈا دیدار کیویں کراں گا اللہ پاک نو جذبہ بڑا پسند آیا اللہ پاک نو صحابی دا ذوق بڑا پسند آیا مالک کائنات نے فوری قرآن اتاریا من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا مالک کائنات نے قرآن بھیجے آئے اللہ پاک دا قرآن آ گیا مالک دا پیغام آ گیا میرے سونیا انہاں نو قرآن پڑھ کے سنا دو جڑا اللہ دے آکھے لگ جائے نبی دے آکھے لگ جائے اللہ دی اطاعت کرے نبی دی اطاعت کرے اللہ دا کہنا مننے رسول دا کہنا مننے قرآن دا فرمان مننے آقا دا فرمان مننے جیڑا بندہ رب رسول دی اطاعت کرے گا اللہ پاک نو انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرمائے گا کیڑے انعام یافتہ لوگ نے سب تو پہلے نبی پاک نے اللہ پاک نے فرمایا من النبیین اللہ نبیان دا ساتھ عطا فرمائے گا والصدیقین اللہ صدیقان دا ساتھ عطا فرمائے گا والشہداء تے اللہ دی خاطر گلے کٹان والے اپنی جاناں دے نذرانے پیش کرنے والے اللہ سچے شہیداں دا ساتھ عطا فرمائے گا والصالحین اللہ صالحین نیکوکار بندیاں دا ساتھ عطا فرمائے گا وحسن اولئک رفیقا ایک کتنا پیارا بہترین ساتھ پتا چلیا جڑا رب رسول دی اطاعت کرے گا اللہ نو اپنے نبی تو دور نہیں رہن دے گا اللہ کملی والے دا ساتھ عطا فرمائے گا تاتے میں پیار نال دو جملے کہنا چاہنا آقا دیا جن نے اپنائیا سنتا ہولی بولو ہو رولی بولو آقا دیا جن نے اپنائیا سنتا جنت وچ سونے دے او نال ہوئے گا آقا دیا جن نے اپنائیا سنتا جنت وچ آقا دے او نال ہوئے گا ہاں ساتھ جنو آقا دا نصیب ہو گیا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا جدو رب لفظی پکارے ہونگے تھاؤں تھائی کمب دے پیسارے ہونگے جدو رب لفظی پکارے ہونگے تھاؤں تھائی کمب دے پیسارے ہونگے پر اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امتی دا اوتھے بھی خیال ہوئے گا اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امت دا اودو بھی خیال ہوئے گا ہاں آقا دیا جن نے اپنائیا سنتاں جنت وچ آقا دے او نال ہوئے گا ایک جملہ بڑے پیار والا تو جنہیں سننا سنت رسول نال پیار کر لو مرنے کوئی تے بولو سنت رسول نال پیار کر لو پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو
سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پھر پانی حوض کوثر دا ملے پین نو پانی حوض کوثر دا ملے پین نو پلان والا آمینہ دلال ہوئے گا اللہ اللہ مال کے کائنات نے فرمایا مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا جیڑا اللہ رسول دے آکے لگے گا اللہ نبیان دا ساتھ نصیب کرے گا صدیقان دا ساتھ نصیب کرے گا شہیدان دا ساتھ نصیب کرے گا صالح تے نیک ولیان دا اللہ ساتھ نصیب فرمائے گا حضرات سنو ذرا یہ تے اللہ دا قرآن نام اللہ اللہ ایک حدیث سن لو میرے تیرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا جیڑا بندہ میری ذات ایک بار درود پڑھے گا اللہ دیتے 10 رحمتاں نازل فرمائے گا دوسری روایت اندر آپ نے فرمایا ان اول الناسی اللہ اللہ قیامت والے دن میرے سب تو زیادہ قریب ہوئے گا ان اول الناس بھی یوم القیامہ قیامت والے دن میرے سب تو زیادہ قریب ہوئے گا اللہ پاک انہوں میرا قرب عطا فرمائے گا کیڑا بندہ فرمایا اکثرہم علی الصلاۃ جڑا دنیا تے رہ کے میرے تے زیادہ درود پڑھدا ہوئے گا سون لگیا نبی پاک تے درود پڑھیا کرو نمازاں چ نبی پاک تے درود پڑھیا کرو جمعے والے نبی پاک تے درود پڑھیا کرو کثرت نال اٹھدے بہندے چلدے پھردے نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو اللہ اللہ درود دی برکت نال اللہ روزی اندر برکتاں کر دیندا ہے درود دی برکت نال اللہ ٹینشناں دور کر دیندا ہے درود دی برکت نال اللہ گھر وچوں پریشانیاں کر دیندا ہے درود دی برکت نال اللہ اللہ گناہ مٹا دیندا ہے درود دی برکتاں نال اللہ بندے دے درجے بلند فرما دیندا ہے کثرت نال نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو درود پڑھنا محبت دی علامت اللہ اللہ درود پڑھنا نبی پاک دے احسانات دی شکر گزاری ہے نا نبی پاک نے پتھر کھا کے ساڑھے تک دین پہنچایا نبی پاک نے کافراں دی ماراں کھا کے ساڑھے تک دین پہنچایا نبی پاک نے زندگی دے چین سکون آرام قربان کر کے ساڑھے تک قرآن پہنچایا اپنا فرمان پہنچایا حق بندا ہے اور امتی نبی پاک دے رج رج کے درود پڑھیا کرے کی پڑھیا کرے درود پڑھنا ہے درود کڑنا نہیں پڑھنا ہے بولو کی کرنا ہے درود پڑھنا ہے پڑھیا کرو روز پڑھیا کرو رج رج کے پڑھیا کرو زیادہ پڑھیا کرو بہتا پڑھیا کرو اللہ اکبر کبیرہ حضرات گرامی جناب شیخ عبدالرحیم دہلوی رحمت اللہ علیہ فرما دے نے میرے قبیلے نو میرے خاندان نو اللہ پاک نے جو عزتاں عطا کیتیاں میرے خاندان نو اللہ پاک نے جو عزتاں تے شاناں عطا کیتیاں نے اے درود پاک دی برکت نال دتیاں نے اسی حدیثاں لکھنے ہاں آپ دا نام آئے درود لکھنے ہاں اسی حدیثاں پڑھنے ہاں آپ دا نام آئے درود پڑھنے ہاں اسی حدیث پڑھانے ہاں آپ دا نام آئے درود پڑھانے ہاں اللہ اللہ اتنا کثرت دے نال درود پاک پڑھتے رہنے ہاں درود پڑھنے ہاں درود لکھنے ہاں درود پڑھانے ہاں اے دی برکت نال اللہ پاک نے میرے خاندان نو عزتاں تے شاناں عطا کر دتیاں نے پڑھیا کرو گے بولو رج رج کے پڑھیا کرو کوئی کر پریشانی ہوئے نا درود پاک دی تسبیح یقین کرو اتنا پیارا وظیفہ ہے تو اور کوئی بھی ورد نہ کرے کلہ درود ہی کافی ہے کلہ درودیاں تسبیحیں ہی کافی نے ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو لائے کہنے لگے یا رسول اللہ میں جدو دعا کرنا درود پڑھنا ہے پوچھن واسطے آیا سونیا میں جناب تے درود کنہ کو پڑھیا کر میں توڑے تے درود
کنہ کو آپ نے فرمایا ما شئتا جویں دل کرے پڑھ لیں ان زدت فہو خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا تیرا فائدہ زیادہ ہوئے گا کہنے لگے آقا جی دعا دے 4 حصے کراں گا بابا جی ہونا نہیں فرمایا دعا دے 4 حصے کراں گا بولو کنے انج سمجھو نا 1 گھنٹہ دعا کرنی ہے پونا گھنٹہ دعا کراں گا 15 منٹ یا رسول اللہ کافی ہے فرمایا ما شئتا جویں دل کرے گا نال ہی آپ نے فرمایا ان زدت فہو خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی کہندا سونے میں عدد کر لینا ادھا ٹائم میں اپنے واسطے دعا کراں گا تے ادھا ٹائم میں جناب تے درود شریف پڑھدا رہاں گا آپ نے فرمایا ما شئتا اللہ اللہ ان زدت فہو خیر اللہ کا جے درود زیادہ کرے گا فائدہ بڑھائی کہندا سونیا میں 3 سے جناب تے درود پڑھاں گا ایویں چوتھا کیسا اپنے واسطے دعا شعا کر لاں گا آپ نے فرمایا ان زدت فہو خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی اللہ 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 خوشی وچ آ کے کہندا سونیا جے درود اتنے نفع والا عمل درود اتنے فائدے والی چیز میں دعا اندر اپنے واسطے کچھ نہیں منگاں گا میں سارا دعا والا ٹائم نبی پاک دی ذات تے درود ہی پڑھدا رہاں گا اپنے واسطے میں کچھ نہیں منگاں گا میں سارا دعا والا ٹائم سونے تیرے تے درود ہی پڑھدا رہاں گا میں تانوں بھی ذرا چیک کر لواں قدرت دی شاہکار محمد اللہ تانوں سلامت رکھے قدرت دی شاہکار محمد دکھیاں دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ آپ تو آن تو پہلے اجڑی پئی سی اے کل خدائی اجڑی پئی سی اے کل خدائی سونا آیا تے رونق آئی کل عالم تے رحمت چھائی بولو صلی اللہ علیہ وسلم ہاں آپ تے آیا نسیا کفر تے شرک ہے نیرا نسیا شرک کفر ہے نیرا 4 چفیرے ہویا اجالا اللہ اللہ نسیا کفر تے شرک مکالا 4 چفیرے ہویا اجالا آگیا سونے مکھڑے والا بولو صلی اللہ علیہ وسلم ونڈیا جس نے پیار خزانہ مولیا جس نے سارا زمانہ اے خالد اسے دا پروانہ بولو صلی اللہ کہندا سونیا میں اپنے واسطے کچھ نہیں منگاں گا سارا دعا والا ٹائم سونیا میں تہاڈے تے درود پڑھدا رہاں گا آپ نے فرمایا اذن تکفا ہمکا ویکفر لک ذنبک جے درود پاک پڑھدا رہے گا درود اتنی برکت والا عمل ہے درود اتنے نفع والا عمل اللہ اکبر کبیرہ اس درود پاک دی برکت نال اللہ پاک تیری ٹینشناں دور کر دے گا اللہ تیری پریشانیاں دور کر دے گا اللہ پاک تیری بے قراریاں دور کر دے گا اور مالک تیرے گناہاں نو معاف کر دے گا کادی برکت نال تاتے اللہ پاک نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایک اور حدیث اللہ جنت نبی پاک دا ساتھ چاہتے ہو میرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا من آل جاریتین حتی تبلغا یأتی یوم القیامت انا وہوا کہاتین
میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے دنیا تے دو بیٹیاں پالیاں دو تیاں دی پرورش کی تھی اللہ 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 ایک روایت اندر آیا سلاس بنات تین تیاں پالیاں تین بیٹیاں دی پرورش کی تھی انہاں تے خرچے کیتے دکان چلائی بیٹیاں دا خرچہ چلایا اللہ اللہ زمیندارا کر کے بیٹیاں دے کپڑے بنائے بیٹیاں دے خرچے کیتے اللہ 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 ملنا کارخانے فیکٹریاں دے اندر محنتاں مزدوریاں کر کے اپنی بچیاں دا پیٹ پالیا میرے پاک نبی نے فرمایا او بندہ قیامت نو آئے گا ادھر دیکھو یہ ڈگن لگا بچ گیا بچ گیا شکر ہے حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یاتی یوم القیامتی انا ما ہوا کہاتی میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جن نے دو یتیم بیٹیاں پالیاں تیے تے خرچے کیتے تیے نو پیار کیتا ہے اللہ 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 پترا نال پیار جنہ کیتا ہے انہیں تیے نال بھی پیار کیتا ہے اے نہیں کہ منڈیاں نال بہتا پیار تیے نال تھوڑا پیار نا نا برابر دا پیار کیتا ہے میرے پیارے آقا نے فرمایا او دو تین بیٹیاں پالنے والا بھی قیامت نو آئے گا تے میں زینب دا بابا بھی آواں گا او دو بیٹیاں والا بھی آئے گا میں رقیہ ام کلثوم دا ابا بھی آواں گا او دو تیاں والا بھی آئے گا میں فاطمہ الزہرا دا ابا جان بھی آواں گا آپ نے انگلی لہرا کے فرمایا کہاتین جویں انگلاں کٹھیاں کٹھیاں انگلاں قریب قریب انگلاں نیڑے نیڑے نے اللہ پاک اس بندے نو انج میرا قرب عطا فرمائے میرا قرب عطا فرمائے اللہ اللہ فرمائے گا مسلمانوں جے چاہتے ہو نا قیامت والے دن اللہ پاک اپنا بھی دیدار نصیب فرمائے نبی پاک دا بھی اللہ قرب عطا فرمائے انہاں بیٹیاں نال شفقت کریا کرو انہاں بیٹیاں نال عدل دا معاملہ کریا کرو ایک بندہ نبی پاک کول بیٹھا گلاں کر رہا سی گلاں کردے تو بیٹا آیا انہیں کی کیتا پھڑ کے نے سینے لا لیا منہ چمیا آخر ماپے اولاداں دا منہ چمدے نے تے چم کے کول بٹھا لیا پھر نبی پاک نال گلاں کر رہے گلاں کردے دی بیٹی آئی چھوٹی جی بیٹی معصوم جی بیٹی انج باں تو پھڑ کے کول بٹھا لیا میرے پاک نبی چپ نہ رہ سکے کون میرا نبی ہے جی شانہ قرآن بیان کر رہے وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ اللہ سونے میں تینوں جہنم دے واسطے رحمت بنایا اور رحمت عالم نبی نے فرمایا او بیلیا انصاف نہیں کیتا انصاف گل سمجھائی پہلی گل سنی ہے پہلے بیٹا آیا پھر بیٹے نال کیویں پیار کیتا ہے سینے لایا پوچھ میں کول بٹھا لیا بیٹی آئی باں تو پھڑ کے آپ نے فرمایا ما عدلت بینہما فی التقبیل انصاف نہیں ہو کیتا تھی پتر اندر عدل نہیں ہو کیتا انصاف نہیں ہو کیتا اے بھی ایک گل یاد رکھ لو باپ اپنی زندگی وچ اگر جائیداد تقسیم کرنا چاہے نا پھر پتر دے دو تے تی دا ایک حصہ اے تقسیم ہو سکتی اے نہیں ہونی کیوں جدو باپ زندگی اندر تقسیم کرے گا اے تحفہ بنے گا تحفہ جنہ پترا نو ملے گا انہا ہی بولو اے وراثت نہیں ہے وراثت تے ترکہ کدو بنے گا جدو مالک فوت ہو جائے گا باپ فوت ہو جائے پھر باپ دی جائیداد وچوں ترکے وچوں ورثے وچوں بیٹی نو ایک حصہ بیٹے نو دو حصے ملن گے یہ اللہ پاک دا قرآن نا للذکر مثل حظ الانثیین دو بیٹیاں دے برابر ایک بیٹے نو حصہ ملے گا تے جے باپ اپنی زندگی اندر تقسیم کرے گا پھر جنہ پترا نو دے گا انہاں تیاں نو بھی دینا پائے گا اللہ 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 حضرات گرامی توجہ فرمانا ذرا آپ نے فرمایا بیلی انصاف نہیں کیتا کہندا سونیا میں کیڑیاں بے انصافیاں کیتیاں نے آپ نے فرمایا بیٹا آیا
تے منہ چمیائی بیٹی آئی تے رکھے انداز دے نال بٹھا لیا یا تے پتر نال بھی انج دا پیار نہ کردا تے یا پھر بیٹی نال بھی انج دا پیار کر اللہ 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 میری موجودگی اندر بے انصافی کر گیا ہے میرے کول بے کے ڈنڈی مار گیا ہے اس نبی دا فرمان جیڑا نبی شان پا کے آیا وما ارسلناک الا رحمت للعالمین آپ تو پہلے بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا سی کیا بھی ہوندا سی کہ نہیں بیٹی پیدا ہو جاندی زندہ دفن کر دیتا جاندا یا گلا دبا کے مار کے دفن کر دیتا جاندا بیٹا پیدا ہوندا تے خوشیاں منائیاں جاندیاں بیٹا پیدا ہوندا تے جشن منائے جاندے اتنا ظلم معاشرے دے اندر اتنا قہر معاشرے دے اندر ایک بندہ نبی پاک کو لائے حضرات توجہ فرمانا ذرا روایت دارمی اندر میں سند دی ذمہ داری نہیں اٹھاندا اللہ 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 آ کے اپنی جہالت دیاں گلاں سنان لگ پیا کہندا سونیا لوگاں تے جم دیاں تیاں ماریاں میرے کول اتنا بڑا ظلم ہویا ہے میں توڑ دی گلاں کر دی بیٹی ماری اللہ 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 آقا جی میں کاروباری سلسلے اندر دور تو دور چلا گیا میرے جان تو بعد بیٹی پیدا ہوئی میری بیوی نے سمجھا گھر کلی رہنی ہاں دل نہیں لگدا اے میری بیٹی میرے گھر دا کھلونا بن جائے میرے گھر دی رونق بن جائے گی میرے گھر دی بہار بن جائے گی انہیں پالنے شروع کر چڑیا سنبھالنے شروع کر چڑیا تے نالے دسیا کرے تیرے ابو آن والے نے تیرے بابا جان آن گے تیرے واسطے کھلونے لے آن گے تیرے ابو آن گے تیرے واسطے چیزاں لے آن گے اللہ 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 میں کچھ عرصے دو بعد کر گیا نا اللہ اکبر کبیرہ او میری بیٹی میرے قریب آئی بابا بابا پکار دی آئی ابو ابو پکار دی آئی میں سینے لانا پیار کیتا اللہ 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 لیکن سونیا میں جدوں بازار گیا جدوں میں محلے اندر گیا جدوں میں پنڈ اندر گیا مینوں کوئی بلاندا ہی نہیں میں بلانا تے کوئی بولدا ہی نہیں اتنا بائیکاٹ سخت میرے نال کر لیا اتنی سخت نفرتاں کر لیا میرا جرم کی ہے میرے کار اندر بیٹی ہے کہندے او بیٹی والا آ گئے او بیٹی والا جا رہے یعنی بیٹی دا باپ ہونا مذاق بن گیا بیٹی دا باپ ہونا مینا بن گیا بیٹی دا باپ ہونا تانا بن گیا اللہ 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 آقا جی ایک دن گزریا دوسرا دن گزریا ہفتہ گزریا مہینہ میں بڑا حیران کوئی بلاندا ہی نہیں کوئی بولدا ہی نہیں میرا جرم کیے میں ایک بیٹی دا باپ ہاں میں ایک دن بیٹھے سوچیا کہ ایک بیٹی نو دفعہ دور کر کے میں روسیا قبیلہ کیوں نہ بنا لواں برادری کیوں نہ بنا لواں کہندا میں بیٹی دے قتل دا فیصلہ کر لیا دھوکے دے نال میں دور لے گیا جنگل اندر لے گیا یا تے کوئی پرانا خون سی نا اللہ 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 میں باز ہوا تو پکڑیا گڑے دے اندر سٹیا میری بیٹی نو جدوں میں گڑے اندر سٹیا نا تے آخری گلاں تے آخری بول میری بیٹی دے تڑپ دی تے سہک دی دے آخری بول بابا نہ مارو بابا نہ مارو ابو نہ مارو آقا جی او گلاں دماغ نہ ٹکراں دیاں میرے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ اکبر کبیرہ رحمت کائنات نے رو رو کے آنسو بہا کے اس بیٹی دی داستان سنیے مسلمانوں اسلام تو پہلے ایسے حالات کہندا سونے کی بنے گا اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ پاک انہاں زندہ درگور کیتیاں انہاں قتل کیتیاں گئی بیٹیاں نو بلائے گا اللہ بلا کے سوال کرے گا آؤ دسو تانوں کیوں ماریا گیا تواڈے تے کیوں ظلم دے پہاڑ توڑے گئے کی تواڈا جرم سی اللہ پاک انہاں بیٹیاں نو بلائے گا اللہ شکایت دا موقع دے گا اللہ اکبر کبیرہ آقا جی جے میری بیٹی نے پہچان لیا جے میرا گریبان پھڑ لیا اللہ دی بار کے اندر مجرم بن جاواں گا اللہ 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 آپ نے فرمایا نا نا جدوں بندہ اسلام قبول کر لیندا ہے اللہ ماضی دی غلطیاں معاف کر دیندا جہالت دے دور اندر جو ہو گیا جدو اسلام قبول کر لے الاسلام یہدم ما کان قبلا پہلے اللہ معاف کر دے حضرات تو نبی کریم علیہ السلام نے فرمایا من علی جاریتین
جن نے دو بیٹیاں پالیاں دوتیاں پالیاں اللہ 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 اور قیامت والے دن بندہ آئے گا اللہ پاک انہوں میرا سنگی بنائے گا میرا ساتھی بنائے گا ہاں قضا انج کر کے فرمایا قریب آئے گا اللہ اللہ میں کیوں نہ کہہ دیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا اسی ساتھ نصیب نبی دا او تے آلئی رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا سنو بونگا بلو چل بدر والو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا کلے لاڑی نہیں کیتی جانے پردہ بھی سکھانے کلے لاڑیاں نہیں کیتی جانیاں انہوں ادب بھی سکھانے احترام بھی سکھانے صبر بھی سکھانے تمیز بھی سکھانی ہے انہوں بولنا بھی سکھانے دو بیٹیاں جیڑا پالے گا اللہ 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 دو بیٹیاں جیڑا پالے گا پال دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب آداب سکھا لے گا پال خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا پالی بچیت کیتی شادی ہے اللہ بیٹیاں دے نصیب سونے بنا اللہ تیرو تیری رحمت دا واسطہ ہی تھیے دے مقدر سونے بنا اللہ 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 سونے جڑے ماپے جوان بیٹیاں لے کے بیٹھے نے بیٹیاں واسطے نیک ٹھکانے عطا فرما اللہ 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 حضرات وجہ فرمانا ذرا پالی بچیت کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے انہوں اگ تو ملی آزادی کیتی بدر منیر منادی جو حق دی راہ سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ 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 اسلام تو قبل اندھیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی جو حق دی راہ دکھلا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی کیوں زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا بیٹی دا کی شان ہے بیٹی خوشبو بھریا پھول لوگو سبحان اللہ ہوڑی کو ذرا اور نہیں کسی ترنے ترنے سے جانا پیا اتنے جا کے نعرے لاواں گے بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نہ مل لوگو موتی ہیرائی انمول لوگو کاری موک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ایک بندہ بیمار ہو گیا اکاڑے شہر دی گل بیمار ہو گیا کاروبار ختم ہو گیا اللہ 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 جدو کاروبار رکیا نا جڑا پائی پیسہ کمایا علاج تے لگ گیا گھر وچ غریبی آ گئی غربت آ گئی اللہ جی ایسی غربت اسی پناہ منگنے اپنی پناہ عطا فرما روگاں وچوں او یارو روگی اللہ روگاں وچوں ہائے روگی اللہ تے جس دا نام غریبی کنڈ وکھا کے لنگ جاندے نے جو رشتے دار قریبی
بندے کو پیسہ ہوئے بڑے رشتہ دار بندے کو دولت ہوئے ہر کوئی نیڑے آندا ہے اوکھے ویلے آ جان اپنے بگانے بن جاندے یار یاریاں توڑ جاندے سجن سنگتاں توڑ جاندے اللہ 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 حضرات اس گھر وچ غریبی آ گئی ایک دن دی بیوی روٹیاں پی پکائے توجہ ہے توجہ ہے نیندر تو نہیں آ رہی او بیمار سی تے گھر والی روٹی پی پکاوے او دی چھوٹی جی بچی آئی ماں دے موڈے تے ہاتھ رکھ کے کہنے لگی امی ماما اب کیا کر رہی چھوٹی جی بچی ماں کہندی بیٹی میں روٹیاں پکا رہی ہوں کھانا بنا رہی ہوں معصوم جی بچی کہندی ہے امی جی روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے روٹیاں بنا لو روٹیاں پکا لو پانی سے کھا لیں گے سالن نہ بنانا سالن کے پیسے بچا کر میرے ابو کی دوائی لے آنا سالن کے پیسے بچا کر میرے ابو کی دعائی لے آنا اللہ واللہ اللہ حضرات بیٹی دا جگر یہ بیٹی دا حوصلہ ہے دانت میں کہہ رہا سا بیٹی خوشبو دریا پھول لوگو جو مل بازار نہ مل لوگو موتی ہیرائی انمول لوگو کاری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالی جن نے میرا پاک نبی فرما گیا اللہ واللہ اللہ نبی پاک دا جنت اندر ساتھ چاہتے ہو نا ان بیٹیاں انصاف کریا کرو جنت نبی پاک دا ساتھ چاہتے ہو نبی پاک تے رج رج کے درود پڑھیا کرو جنتاں وچ نبی پاک دا ساتھ چاہتے ہو آپ دی سنت نال عمل کریا کرو سنت نال پیار کریا کرو سنت عمل کریا کرو کیوں بھی کوئی پڑھنی بندہ بیمار ہو جائے تو دی بیمار پرسی کرنا بھی سنت ہے کہ نہیں تے جے وہ بوتل نہ پیا سکدا ہوئے پھر بھی جانا چاہیے تے جے وہ چاہ نہ پیا سکتا ہوئے پھر بول ساڈی پاکستانی قوم دی بیمار پرسی کر دیے جدے گراج اندر کار کھڑی ہوئے جدی بیٹھک چاواں چل دیاں ہون بسکٹ آ جا رہے ہون بوتلاں اے دا بیمار پرسی کرے گا تے گوان سکا ماما بیمار پہ چلا او دا حال نہیں پوچھتا ماں جمعہ پر آپ بیمار پہ او دا حال نہیں کئی منڈے ساڈے نا کئی عبداللہ کلیم بڑے فخر نہ کہن گے فخر نہ حمدللہ بھائی بڑے فخر میرا 300 فرینڈ ہو گیا میرا 500 فرینڈ ہو گیا اور کہندہ اللہ اور میرا 2000 فرینڈ ہے کتنے فرینڈ ہے 2000 فرینڈ ہے ایڈا الو دا پٹھا ہے سکیاں پڑھاواں نال بول چال بندے اونج کہندا میرا 3000 فرینڈ ہے اونج سکیاں پڑھاواں نال بول چال تیرے ورگی کھج کتوں لبنی اور جنہاں نال پیار کرنا سی انہوں نظر انداز کیتی پھرنے اور نہیں جی جدو ابا مریا نا وراثت تقسیم ہوئی ہے نا میرا مرلا مار لیا میں کہنا ویرا مرلے لب جاندے ماں جمے پرا نہیں لب دے کنالا لب جاندیاں کندا کوٹھے دکاناں مکان لب جاندے ماں جمے پرا ماں جمے پرا نہیں ہو لب دے اللہ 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 ویر ویران دے او میاں دردی ہندے تے ویر ویران دیا باواں تے باپ سران دی او میاں تاج میں ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ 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 ایک اور حدیث سن لو میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آنا وکافل الیتیم آنا وکافل الیتیم آپ نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم تے او بندہ جن نے کسی یتیم نو پالیا یتیم دی پرورش کی تھی یتیم تے خرچہ کیتا ہے جدا باپ فوت ہو گیا جدا ابا دنیا تو ٹر گیا انہاں بچیاں دا خیال کیتا ہے آپ نے فرمایا او بندہ تے میں محمد قیامت نو ایویں نیڑے ہوواں گے جویں انگلاں نیڑے نیڑے نے
اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا کیندا جڑا یتیم نال پیار کردا ہے جڑا یتیماں تے خرچے کردا ہے اللہ اللہ اس واسطے میں مشورہ دینا چاہنا کہ چھڑکی نہ یتیم کسے نو جدے مر گئے باپ تے مائی اللہ باج یتیماں تائی ویرو آس امید نہ کائی اللہ اللہ تے ماپیاں والے ماپیاں دے ول 100 فریاد لجاون رو رو کر یتیم نمانے آپ ہی چپ کر جاون آنسو پوجن والا کوئی نہیں سینے لان والا کوئی نہیں عیدیاں خوشیاں دے کپڑے بنان والا کوئی نہیں ایدی جیبیاں دے خرچہ پان والا کوئی نہیں اللہ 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 جنہوں ویکھدا ہے نہ کوئی بچہ ابو دی انگلی پکڑ کے جا رہے ہیں اوتے دیوار نہ لگ کے رونا شروع کر دیندا 2 بھین بھرا سکولے گئے بڑے اچھے نمبر آئے ابو فوت ہویا ہن سارے دے ابے آئے کوئی ہار لے کے کوئی مالا لے کے یہ 2 بھین بھرا یتیم سن پیچھے آن والا یہ سیدھے قبرستان گئے ابے دی قبر تے جا کے لیٹ کے رون لگ پے ابو اسی پاس ہوئے تے تو سانو مبارک نہیں دینی سارے دے ابو آئے نے سینے لائے تے ابا تو سانو سینے نہیں لانا شکر کرو جے ماں زندہ ہے شکر کرو جے باپ زندہ ہے اللہ دی قسمیں اس ٹر گئے قبرستان اندر روندے پھرو گے نہ ابا ملے گا نہ امی ملے گی آج زندہ نے قدرہ کر لو جو ٹر گئی قبر اندر او بندیا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹڑی کیتے بھی چھاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی اللہ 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 ستایا نہ کر پریشان نہ کریا کر روئے گا پچھتائے گا جے دل ماندہ دکھائیں گا جے دل ماندہ دکھائیں گا غماں تو سر چھپاوڑ لئی کتے بھی تھا نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی جدو دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی ماں پھر یاد آئے گی قبر تے جا جا روئے گا تھلو پھر ہاں ایک پتر ماں دے موڈے تے انج سر رکھے آئے تے بیٹھا لاڈیاں کر رہے امی نال گلاں کر رہے تے لاڈیاں گلاں کر دیا کہنے لگا امی میں کنی دیر ہوگی تیرے موڈے تے سر رکھے آئے تے پلا تو کنی دیر تک اپنا موڈا نہیں چکے گی کنی دیر میرا سر برداشت کرے گی کہندی پترا جب تک دنیا میں موڈے تے چک کے قبرستان نہیں لے جائے گی جب تک میں دنیا موڈے تے چک کے قبرستان نہیں لے جائے گی اس وقت تک میں اپنا موڈا نیواں نہیں کراں گی اپنا موڈا میں تیرے کو نہیں چھڑاواں گی اللہ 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 ایک پتر نام ماں کو بیٹھا کہندا ماں ایک گل تے دس پوچھ پتر کہ جنہ دیاں ماواں جیوندیاں نے تے دعاواں کردیاں نے او تے دعا تے امی جی جنہ دیاں ماواں مر جاندیاں انہاں واسطے دعا کون کردا ہے ماں دی اکھاں چ آنسو آ گئے کہندی پتر نہراں سک وی جان نا نہراں سک وی جان ریت چ نمی تے نہیں جان مر بھی جان ماں دی دعا دا اثر رہندا ہے کیونکہ ماواں زندگی بھر دیاں دعاواں کر جاندیاں نے ویرو ماواں تو دعاواں لیا کرو باپ تو دعا لیا کرو اللہ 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 حضرات گرامی میں عرض کر رہا سا قرآن کی کہہ رہا ہے من یطع اللہ والرسول فاولئک
उलाइका माल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदा वस्सालिहीना व हसुन उलाइका रफीका। दसो मैं किनिया हदीसां सुनाइयां ने कि जन्नत च नबी पाक दा साथ मिलेगा। पहले किहड़ी हदीस सुनाई मैं, लग जांदा तुहाडा पता। मैं 24 साल स्कूल पढ़ाया अल्लाह दी रहमत नाल, कल्ला पढ़ाना कमाल नहीं है, पिछों याद भी कराईदा है। दसो हुण किहड़ी किहड़ी हदीस मैं सुनाई है। पहली हदीस, जेड़ा बंदा की पढ़ेगा, सारे बोलो, उच्ची बोलो और उच्ची बोलो, दरूद शरीफ पढ़ेगा कसरत नाल, ज्यादा तो ज्यादा पढ़ेगा, अल्लाह जन्नत नबी पाक दा साथ अता फरमाएगा। मैं दूसरी हदीस बयान की थी, अल्लाह तेन खुश रखे, जिन्हें 2 धीयां पालियां, बेटियां पालियां या 3 बेटियां पालियां, अल्लाह क़यामत वाले दिन उस बंदे में अपने नबी दा साथ नसीब फरमाएगा। मैं तीसरी हदीस बयान की थी, जिन्हें यतीम की परवरिश की थी, जिन्हें यतीम नाल प्यार कीता है, जिन्हें यतीम ते खर्चे कीते, यतीमां दियां ज़मीनां हड़प नहीं करनियां बल्कि यतीमां नूं खवाना है। चल जे तू किसे यतीम भतीजी भतीजे यतीम भाणजी भाणजे नूं दे नहीं सकदा, फिर रब दा वास्ता ही ओहदा कोई भी ना। जिला शहूपुरा की गल एक मतलब पढ़ी, मैं बयान पढ़िया, 2 भरा सन, खासी जमीन से उन्होंने ते दोवां दा एक एक बेटा सी, 2 भरावां दा एक एक बेटा। एक भरा फौत हो गया, दूसरे ने सोचा भी भरा मर गया है, भरा ने रिश्तेदारी सी, भरा मर गया है, भरजाई नाल वैसे नहीं बनती, भरजाई नाल वैसे ही बहुतियां दी नहीं बनती, भरजाई नाल वैसे ही नहीं बनती, पिछों रह गया भतीजा। ये रस्ते चो हट जावे तो सारी जमीन साडी, सारी जमीन। इन्हें पता की किया, दिल में शैतानी आ गई, दिल में मैल आ गई, बाजारों गुजरेला ले आया, विच जहर दीयां गोलियां पातियां, भरा दे कमरे च पेटी ते प्लेट रखी, कहता भतीजा जा तेरे वास्ते गजरेला लिया खा ले। मतलब की सी भी उत्थे खाएगा उत्थे ही मर जाएगा, रौला पा देंगे, दिल का अटैक हो गया। हजरात, जिन्होंने भतीजे ने कहा ना तेरे वास्ते की लिया, ते अपना पुत्र सुनन डया सी किते, उन्हें आख्या अब्बा बड़ा बेईमान है, पुत्र मैं हाँ ते गजरेले किसे अगे टोए खटो। बोलो, पुत्र ने सोचा भी पुत्र मैं हाँ ते गजरेले भतीजे नूं खुआंदा है। उन्हें की किया, अख बचा के ना पिछले कमरे चों दरवाजे चों लंघ के अंदर चला गया, फड़ ली चमची, दे तेरे दी, दे तेरे दी। मिनट एक लाया, सारी प्लेट उधरों चमचियाँ मूँह च जा रही ने, अंदर जहर ने असर करना शुरू किया। ठीक 1 मिनट तो बाद चीखां बुलंद हुई, हाय अब्बा मैं मर गया। जमीन ते पिया है, प्लेट उधर पई है, बच्चा इधर पिया है, हाथ पैर मार रहे, अखां विचों पानी जारी, मुंह विचों झग जारी, हाय हाय चीखां बुलंद हुई, अब्बा मैं मर गया। डॉक्टर बुलाए गए, हकीम बुलाए गए, डॉक्टर ने आके नबज चेक की थी ना, कहने लगे केड़े रौले च पै गए हो, ये तो बेचारा अल्लाह कुल चला गया है, ये रोवे चीखा मारे लोगों मैं लुटिया गया, मैं अपना घर
کی پچھلے دنوں فوت ہو گیا، ਉਹਦਾ ਨਾਂ ਸੀ ਖਾਲਿਦ ਰਾਜਪੂਤ। اللہ تعالیٰ ਉਹਦੀ ਕਬਰ ਵੀ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾਏ। حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی، اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرمائے۔ کلیم اسلامک سینٹر انہوں دے یوٹیوب چینل تو اج دا بیان مل جائے گا۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضر قبول فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا۔ اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين والمسلمات۔ اللهم اشفنا اشف مرضانا مرضى المسلمين والمسلمات۔ اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك۔ اللہ کل بیماروں شفا کامل عاجلہ عطا فرما۔ اللہ جتنے بھائی بہناں ماں بزرگ بچے علماء بیمار نے، اللہ سارے بیماروں شفا عطا فرما۔ اللہ جڑے ہسپتالاں وچ داخل نے شفا عطا فرما، جڑے گھراں اندر پے نے اللہ تندرستی عطا فرما۔ اللہ ساڈے وچ جڑے بیمار نے کوئی تکلیف ہے اللہ اپنی رحمت نال شفاواں عطا فرما۔ اللہ کعبۃ اللہ دا حج خیر و سلامتی عافیت نال نصیب فرما۔ اللہ عمرہ دی سعادت نصیب فرما۔ یا اللہ کریم ساڈی لوڑاں تھوڑا پوریاں فرما۔ یا اللہ جڑے ساڈے نال پیار کر دے تو اللہ انہاں نال پیار فرما۔ اللہ جڑے نیکی دے کماں تے خرچ کر دے یا اللہ تو انہاں دے خزانے بھر بھر کے عطا فرما۔ اللہ جنہاں نوں دتا ہی نیک کماں تے لاون دی توفیق عطا فرما۔ یا اللہ بے روزگاراں نوں روزگار عطا فرما، بے گھراں نوں گھر عطا فرما، بے اولاداں نوں ایک سال اولاد عطا فرما۔ میرے بھائی زکریا واسطے دعا کرو اللہ پاک انہوں خیر و سلامتی نال مدینے پہنچائے۔ اے میرے سچے کریم والا سب تے کرم دیا نظراں فرما۔ اے اللہ رحیم دی رحمت دیا نظراں فرما۔ یا اللہ مولانا عبد المنان صاحب راسخ انہوں دی والدہ فوت ہو گئی ہیں، اللہ راسخ صاحب دی والدہ دی قبر جنت دا باغ بنا۔ اللہ انہوں دے درجات نو بلند فرما۔ اللہ اور بھی جتنے چلے گئے اللہ انہوں دی قبراں نور و نور فرما۔ اللہ میرے سمے جنہ جنہ دے والدین فوت ہو گئے، یہ دوویں فوت ہو گئی ایک فوت ہو گیا، اللہ جان والے دی قبراں روشن فرما، درجے بلند فرما۔ یا اللہ کریم تیرے بندے ہاتھ پھیلائے بیٹھے نے، پردے اندر میری ماواں بہناں تیری بندیاں ہاتھ پھیلائے بیٹھیاں نے، اللہ سب دیا لوڑاں توڑاں پوریاں فرما۔ اللہ سب دیا جائز حاجات پوریاں فرما۔ اللہ سب نو من دیا مراداں عطا فرما، سب دیا پریشانیاں ٹینشناں دور فرما۔ اللہ جوان اولاداں واسطے ماں باپ نو نیک اچھے معیاری رشتے عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔